مجلس کے جلوس پہ نظر جاتی ہے اچانک ایک بات یہ دل میں اتر جاتی ہے ہاتھ کاٹے تھے علمدار کے جن لوگوں نے ان کی اولاد علم دے کے ڈر جاتی ہے سلام حیدری حسینیت یزیدیت مخدوم حسین دے دشمن تے لعنت موالیان حیدر اقرار اداداران حسینی ہن تارے سامنے سید الزاکرین قاری القصائد زاکر جناب سید عامر عباس شاہ آپ داؤد خیر ذکر محمد والے محمد بیان فرمے سن اونا تو بعد سید الزاکرین قاری القصائد زاکر جناب سید محمد عباس طائب ذکر محمد والے محمد بیان فرمے سن نعرہ حیدری
نبی دے نبی دا سجدہ
سرکار دا سجدے میں سر ترے دفعہ پڑھا سبحان ربی العالی وبحمدہ نبی را دا کیتا سر چاوا یا بچپن میرا کا حسین دا کے نال دے دوست چڑھ گئے رسول را دا کیتا سر چاوا یا خالق دی آواز نہیں میرا حبیب جائے حسین دا مصلی حسین دا توجہ ہے نہیں میرے پاس ہے واللہ حسین دا پلہ حسین دا مصلی حسین دا شیر سنا بڑا ہے تو جہاں ترونج میں پیدا کون حسین جو سرکار بادشاہ حسین رضی اللہ عنہ وہ دے بعد جی وہ قصیدہ تو اس ہور پاسے پھول لے تو سلوات پڑھو میں شیر پڑھا سارے سلوات پڑھو بھائی سیدھا اور پڑھیے جناب بسم اللہ جی اے کہ رنگ دین خدا کلاڑ لئی حسین کہ رنگ دین خدا کلاڑ لئی حسین
ملا اچھا ڈیر آ لیو میں تہاڈے گھر دا قصیدہ میں ہو سکدا ایو آخری پڑھا تے اس قصیدے وچ نا پورا شعبان پڑھ دے پورا شعبان جے سننے اس پورے قصیدے وچ او نعرہ ہکا مارو تا ایسا مارو تے سارے نوں پتہ لگے بچے سن لگا پورا ہے جتھے جاواں تے پچھلے دا میں کو وڈا چنتا ہوندا اللہ دی قسم او اگر او بول پے نا تساں تے ویسے بولن دے بیٹھے ٹھیک ہے بابا سارے ہاتھ چاونے تے شیر میں بہت سونے سونے تو سناونے دل شبان دے اللہ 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 اللہ
شیر میں ایسا پڑھنا ڈھیرا لے اگر پورے اے دن دی تواڈی تھکان لہوے سی